وچ قرآن تسیر مٹھاسا بھریاں نے جان جگر دل میریاں اکھیاں ٹھریاں نے وچ قرآن تسیر مٹھاسا بھریاں نے جان جگر دل میریاں اکھیاں ٹھریاں نے دل دی گئے دل دی گئے دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کر رفت بلندی اس وچ غاسل کریا کرے دل دی گئے دل دی گئے دل دی گئے دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کرے رفت بلندی اس وچ غاسل کریا کرے جو لڑ لگیاں اب میں آپ کی امنگوں کے مطابق گفتگو کا آغاز کروانا چاہتا ہوں میں جس شخصیت کو آپ مائک پہ بلانے والا ہوں بڑا نام اعلیٰ کردار باوفا اور مخلص ساتھی قرآن و سنہ کی محبت سے سرشار بے لوث کام کرنے والے قرآن و سنہ کے دائی ان کو بلانے کے لیے میرے الفاظ یقیناً انتہائی کمتر ہیں الفاظوں کو اکٹھا کرتا ہوں ریت کے ذروں کی طرح بکھرتے ہیں میں آپ سے ہم کلام ہونے کے لیے دعوت دیتا ہوں محترم جناب احمد حسن ساجد صاحب کو کہ وہ سٹیج پہ تشریف لائیں مائک پہ تشریف لائیں اور اپنے انتہائی قیمتی جملوں سے قرآن و سنہ کے پھولوں سے آپ کو نوازیں یقیناً یہ ایسے انسان ہیں کہ جو بولتے ہیں صرف قرآن و سنہ کے مطابق انتہائی نبی تلی گفتگو کرتے ہیں آپ انتہائی زیادہ توجہ چاہیے ان کو سننے کے لیے تاکہ ایسا نہ ہو کہ قرآن و سنہ کا کوئی بھی موتی ان کے منہ سے نکلا ہوا ہم اس کو سمیٹنے سے محروم رہ جائیں آپ سے ہم کلام ہوتے ہیں محترم جناب احمد حسن ساجد صاحب بسم اللہ الرحمن إنه لتنزيل رب العالمين نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين اچھی نسبت نال قرآن لگوں اعلیٰ ناسب تے منصوب جڑے اس نو سینے لاگے گر او رب دے خاص محبوب تے ایدے وچ ضوابط زندگی دے زندہ رہن دے سب اسلوب یارو قرآن دے نال جنہ پیار کیتا او خو بندے رب نو مطلوب مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات ماشاءاللہ اس ادارے دی سالانہ تقریب شاہید تکمیل قرآن پاک دے سلسلے دے اندر تسا اور میں احباب اللہ دے کار مسجد دے اندر جمع
ماشاءاللہ 14 بچے جنہاں اپنے سینے دے اندر اللہ دی پاک کلام نو محفوظ کیتا. میں مبارکباد پیش کرانگا سب تو پہلا ان طلباء وفاظ کرام دے اساتذہ نو جنہ ایک ایک لفظ ایک ایک حرف ایک ایک زبر ایک ایک زیر ایک ایک پیش دی پہچان کروا کے ان بچیاں نو ماشاءاللہ پورا قرآن پاک یاد کروایا. مبارکباد دے حقدار نے انہاں دے اساتذہ مسجد دی انتظامیہ اے طلباء کرام انہاں دے والدین عزیز و اقارب یقیناً اے او سعادت ہے جڑی پیسیاں نال نہیں خریدی جا سکتی. اللہ رب العالمین ان طلباء نو ساری زندگی قرآن پاک نال سچی محبت نصیب فرمائے اور انہاں تے اپنے رزق حلال وچوں خرچ کرن والے اللہ دنیا تے لکھاں کروڑاں ارباں خرباں عطا فرمائے اور جنت دیاں کوٹھیاں محل تعمیر فرمائے. میں نو حضرت قاری محمد سرور صاحب فرما رہے سن کہ پہلے تسی 2 مرتبہ آئے ہو تے مکمل گفتگو نہیں ہو سکی. الحمدللہ میں پورے پاکستان دے اندر قرآن دی محفل دے اندر جانا اس نیت نال جانا کہ ایک وقت ہوندا سی کہ جتھے اے حفاظ بیٹھے نے اسی بیٹھے ہوندے ساں. آج جنیاں عزتاں ملیاں نے اللہ دے قرآن دی وجہ کر کے ملیاں نے. اے قرآن دی محافل دے اندر سعادت سمجھ کے چاہیدہ ہے اور اللہ دی قسمیں میں اپنی تقریر نو پھبان واسطے گل نہیں کر رہا. کوئی بھی قرآن دا کاری جتھے بھی پاکستان دے اندر ادارہ بڑھا کے بیٹھے اور ساڑی نسل دے اندر ماشاءاللہ قرآن دے کاری تیار کر رہے میں او دی خدمت دے اندر حاضر ہونا اپنے واسطے سعادت سمجھنا. کیونکہ اس وقت الہاد دا دور ہے فتنیاں دا دور ہے سوشل میڈیا دی یلغار ہے لوگ مساجد مدارس تو لوگاں نو متنفر کرن تے انویسٹمنٹ کر رہے نے لیکن لوگ جنہ اپنیاں جوانیاں اپنی جوانی دا قیمتی وقت قرآن دی خدمت واسطے وقف کر دیتا ہے. اللہ میرے ملک دے تمام قرآن کرام دی حفاظت فرمائے. کہہ دیو آمین. اللہ سب نو برکتاں نال نوازے صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے. فیصل آباد دی شان حضرت قاری نسیم اللہ حجادی صاحب حافظہ اللہ تشریف لے کے آئے. سینکڑوں طلباء دے استاد اسی طرح حضرت قاری عنایت اللہ امین صاحب تشریف فرما جامعہ سلفیہ فیصل آباد دے مدرس اور بقیہ سلف حضرت مولانا سردار عابد صاحب تشریف فرما دیگر علماء کرام اللہ رب العالمین سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے. آج انشاءاللہ تھوڑی جی حاضری ہوئے گی لیکن میں دیکھ رہا مولانا طلع شان صاحب بڑا سونا پڑھ رہے سن تسی اگوں جواب سبحان اللہ بھی نہیں کہی. ایک باری محبت نال کہو ہاں سبحان اللہ. ایڈی سونی مجلس ہے تے ٹلے ٹلے بول دیو چی کو سبحان اللہ. استاد جی سپیکر دی آواز وچ کٹن ختم کرو ورنہ قاری عنایت اللہ صاحب کوئی نہیں پڑھنا اے سپیکر تے میں اندازہ لگا لیا اینو ذرا سونا کرو. اللہ تواڈے سون وچ برکت فرمائے. کٹن ختم کر دیو باقی ماشاءاللہ سب ٹھیک ہے. آؤ میں اللہ دا قرآن پڑھے سننا درا بلا تمہید گل شروع کریے. کافی سارے مہمان تشریف فرما نے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے الصلاۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انہ لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون تنزیل من رب العالمین.
اللہ فرماندے نے اشیش قرآن نو کریم بڑھا کے بھیجیے، یعنی قرآن پاک کی عزتاں لے کے آیا. جڑا بندہ قرآن پاک نال جڑ جاندے اللہ تعالیٰ نو عزتاں عطا کر دیندے، شاناں عطا کر دیندے. لیکن اللہ تعالیٰ نے ایک اصول بیان کیتا ہے، لا یمسہ الا المطہرون. اینو چھون واسطے میں ترجمہ تفسیر نے سمجھایا کرنا، اینو سینے لگان واسطے، اینو دل دے اندر قلب دے اندر محفوظ کرن واسطے پہلے بندے نو دل پاک کرنا چاہیے، دل صاف کرنا چاہیے. بندے نو دل دی طہارت رکھنی چاہیے. جدو بندے دے دل دے اندر طہارت آ جائے، بندہ باوضو ہو کر کے قرآن پاک نو سینے لگا لیندے، پھر اللہ دی قسم ہر قدم بندے دا عزت والا بن جاندے. جویں جویں قرآن نو یاد کر کے بندہ زندگی دے مراحل طے کردا جاندے، اوویں کائنات دا رب شاناں عطا کردا جاندے، اوویں میرا رب مقام عطا کردا جاندے. او دی وجہ اے کہ اللہ رب العالمین دا کلام ہے. ایتھے کوئی شاعر کلام لکھے نا تے جناب دوسرا بندہ جدی آواز چنگی کوئے او جناب شعر پڑھ چھڑے تے لوگ کہندے نے یار فلاں شاعر دا لکھیا کلام فلاں نعت خان کمال پڑھ چھڑیے. او شاعر بھی خوش ہو جاندا ہے تے نعت خان بھی خوش ہو جاندے. لیکن میں صدقے جاواں اے اللہ پاک دا کلام ہے. اللہ فرماندے نے انہو لتنزیل رب العالمین نزل بہ الروح الامین علی قلبک لتکون من المنذرین. فرمایا اللہ رب العالمین نے نازل کیتا، انہوں جبریل امین لے کے آئے کہ اللہ فرماندے نے اسی اپنے پاک محمد دے قلب اندر تے نازل کیتا. فیصلہ بادیو طیبہ مسجد اندر آن والے ہو، نگہبان پورے آن والے ہو، اللہ دی قسم قرآن پاک دی عظمت سمجھن واسطے اے ہی کافی ہے. اللہ تعالیٰ نے زمین تے قرآن پاک نو نازل کیتا نا تے اس دل تے نازل کیتا جس دل ورگا اللہ تعالیٰ نے پوری کائنات دے اندر دل ہی کوئی نہیں بنایا. لو سنیا جو دل کڈا سونا ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد. بولو ذرا تساں بولنا ہے تے اج گل اگے چلنی ورنہ 2-3 گھنٹے پکے نے میرے اج. ایک باری بول کے دکھاؤ رحمت کائنات جناب محمد. اونچی پڑھو جناب محمد. حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں. تسی بھی سناؤ ذرا سبحان اللہ. ذرا سستی لاؤ سجا ہاتھ چوکے کو سبحان اللہ. حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں، باتاں سنے دیاں پڑھ پڑھ سناواں. حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں. میں پڑھدا ہی پڑھدا، میں پڑھدا ہی پڑھدا، میں پڑھدا ہی پڑھدا دنیا تو جاواں. حدیث سونے دیا کئی گھنٹیاں دی تقریر ایک جملے وچ سنا لگا. لوکی گلے وچ پٹے پا کے پھر دے، لوکی گلے وچ پٹے پا کے پھر دے، لوکی گلے وچ پٹے پا کے پھر دے. میں سنت دی مالا گلے وچ سجاواں، میں سنت دی مالا، میں سنت دی مالا گلے وچ سجاواں. پڑھدا ہی پڑھدا، پڑھدا ہی پڑھدا، پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں. اور گل آئیے مقبولیت دی محفل مینوں یقین ہے جتے قرآن دے قاری تے قرآن پاک دے حافظاں دا آخری سبق ہوے اوتھے یقیناً قبولیت دیاں گھڑیاں ہوندیاں نے. دعائیا جملہ کہن لگا اگر سمجھ آئے تے آمین کہہ دینا. اللہ سونا سانو مدینے لے جاوے،
اللہ سونا سانو مکے لے جاوے اللہ سونا سانو مدینے لے جاوے اتھے جا کے سجدے چھے رب نو مناوا میں پڑھتا ہی پڑھدا میں پڑھتا ہی پڑھدا دنیا تو جاوا حدیثاں سنے دیا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام دے صحابی حضرت انس رضی اللہ عنہ بیان کر دینے رحمت کائنات نے السلام دی 5-6 سال عمر آپ خود بیان کر دینے میں بکریاں چران واسطے گیا ماں تے انج کر کے 2 فرشتے میرے کوڑائے نے انج بچیاں نل میں کھیل دا پیا ماں تے میں نو اللہ کر جا کر کے جناب لٹا دیتا ہے سینہ چاہ کر دیتا ہے دل پاک بار نکال لے انہوں زمزم دے پانی دنال توتا گیا ایک جناب سونے دا تھال لے آندہ گیا اس تھال کے اندر نبی پاک نے السلام دے دل پاک نو رکھیا گیا میرے پیغمبر دے دل جندر امال تے حکمت نو پھر دیتا گیا حضرت انس رضی اللہ عنہ فرمان دینے پھر دوبارہ سینے دے اندر نبی پاک نے السلام دے دل رکھ کر کے اوپروں سینے نو سی دیتا گیا حضرت انس فرمان دینے میں اپنے اکھانلو سلائی ویکھیے جڑی نبی پاک نے السلام دے سینے تے فرشتیاں نے کیتی سی ایڈا سونا سینہ او دے وچ ایڈا سونا دل تے اس دل تے اللہ تعالی قرآن پاک نازل فرمایا مسند احمد دی حدیث ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان کر دینے فرمان دینے ان اللہ کا نظر فی قلوب العباد فوجد قلب محمد خیر قلوب العباد میرے پیغمبر علیہ السلام دے پیارے عبداللہ فرما دے اللہ تعالی نے ساری کائنات دے لوگاں دے دل ویکھے تے سب تو سونا دل میرے اللہ نو لگیا تے سونے محمد پاک دا لگیا صلی اللہ علیہ وسلم اسے دل دے پارے اللہ فرما دے اللہ قلبی کا لتکون من المنذرین فرمایا سونیا اسی تواڈے دل پاک دے قرآن پاک نو نازل کیتا تاکہ لوگاں نو آگاہ کر دیتا جائے تاکہ لوگاں نو ڈرا دیتا جائے یعنی جڑا بندہ قرآن نال جڑ جاندے اللہ نو جیاں کر دیندے جدوں نبی پاک دے سینے تے ہلے تک قرآن نہیں سی آیا او تو میرے پیغمبر نو محمد بن عبداللہ کیا جاندا سی قرآن پاک دا نزول ہوئے تے میرے نبی محمد رسول اللہ بن گئے نے اللہ اکبر اللہ دی قسم علماء دی مجلس سے طالب علم ایک گل کردا ہے جویں جویں قرآن نبی پاک تے اتر دا گیا ہے اللہ تعالی نے اوویں اوویں میرے پیغمبر دے شان نو بلند کیتا ہے اللہ اکبر قرآن آندا گیا ہے تے میرے پیغمبر علیہ السلام دا شان بلند ہوندا گیا ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں ایک وقت سی میرے پیغمبر علیہ السلام نو صرف مکے والے جان دے سن پھر وقت آیا اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دی عظمت نو ساری کائنات تے اجاگر کر دیتا حتیٰ کہ اللہ تعالی نے مسجد اقصی دے اندر تمام نبیاں نو کٹھیاں کیتا میرے پیغمبر نو مصلی امام تے کھڑا کر کے امام الانبیاء بنا دیتا ایتھے ہی بس نہیں بلکہ اللہ فرماتے نے اندہ سدرۃ المنتہی اندہ جنت المأوی
میرا لے نعرے والے بیلی نہیں انہاں تے تقریر پڑھنی چاہیے. اللہ تانوں سلامت رکھے. توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جویں جویں نبی پاک دے سینہ پاک تے قرآن پاک نازل ہویا اوویں اوویں اللہ تعالی نے شاناں عطا کر دتیاں. جتنے بھی علماء بیٹھے نے حضرت قاری عنایت اللہ امین صاحب نو پوچھ کے ویکھ لو. حضرت جی لوگوں تہاڈی بڑی عزت کردے نے. اے جواب بھی کوئی دین گے. میں غریب وال اپنی جگہ تے لیکن عزت ملی ہے تے قرآن دی وجہ کر کے ملی ہے. مولانا سردار عباس صاحب نو پوچھ کے ویکھ لو. اے کہن گے میں گجر اپنی جگہ تے لیکن عزت ملی ہے تے قرآن دی وجہ کر کے ملی ہے. جیڑے بندے نو بھی پوچھ لو گے وہ اپنی برادری نہیں بیان کرے گا, قرآن دی نسبت بیان کرے گا. شانہ ملیاں نے تے قرآن دی وجہ کر کے, عزت ملیاں نے تے قرآن دی وجہ کر کے. لو میں تنوں مثال دے طور تے دو چار گلاں سمجھانا چاہنا. جویں جویں بندہ قرآن دے نال جڑدا جاندا ہے اوویں اوویں کائنات دا رب شانہ عطا کردا جاندا ہے. ایک دن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام مکہ المکرمہ دے اندر اپنے گھر دے اندر تشریف فرما نے, گھر دے سین دے اندر تشریف فرما نے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اس روایت راوی بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام بیٹھے نے. اس دوران آپ دے سامنے تو حضرت عثمان بن مظعون گزرے نے جنہاں کلے تک کلمہ نہیں سی پڑھیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے عثمان آ جا میرے کول آ کے بیٹھ جاؤ. عثمان نبی پاک دے قریب آئے نا تے اس دوران نبی پاک تے وحی دی کیفیت تاری ہوگی. آپ نے اپنا رخ انور آسماناں وال اٹھا لیا. پھر آہستہ آہستہ نبی پاک نے زمین وال اپنا چہرہ دکھانا شروع کر دیتا. ایک جگہ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آ کے اپنی نظراں گاڑ دتیاں نے. اے جویں کو بندہ گل کردا پے تے نبی پاک دی گل سمجھدے پے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام وحی تو فارغ ہوئے نا تے ادھر تے عثمان کہن لگے سنیو میں پہلے بھی تواڈے کول آ کے بیٹھا وا, ان دیاں کفیتاں تواڈے اندر کدی نہیں ویکھیاں. پہلے تسی آسماناں ول ویکھیا پھر زمین تے ایک جگہ تے آ کے نظراں گاڑ دتیاں پھر آسماناں ول ویکھیا. گل کی سی حضرت عثمان نو نبی پاک فرماندے نے عثمان میرے کول اللہ دا قاصد آیا سی. عثمان کہندے نے اللہ دا قاصد جی سونے اللہ دا قاصد. تے میرے پیغمبر فرماندے نے حضرت عثمان کہندے نے سونےو اللہ دا قاصد کی لے کے آیا سی. میرے پیغمبر فرماندے نے عثمان اللہ دا قاصد اللہ دا قرآن لے کے آیا سی. کی لے کے آیا سی اللہ دا قرآن لے کر کے آیا سی. حضرت عثمان کہن لگے سونےو مینوں وی او قرآن سناؤ نا. کی کہندے نے مینوں وی تانوں وی سناواں ہیں ذرا کہو سبحان اللہ. سنے آنڈے قرآن اللہ دی قسم میرے پیغمبر دے سینہ پاک دے قرآن پاک نازل ہویا. آپ اللہ دے قرآن دی تلاوت کر دینے ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون. اللہ فرماتے نے بے شک اللہ حکم دیندے تانوں عدل کرن دا, اللہ حکم دیندے تانوں نیکی کرن دا, اللہ حکم دیندے رشتہ داراں تے خرچ کرن دا, اللہ منع کردے برائی تو, اللہ روک دے نے بے حیائی تو, اللہ روک دے نے سرکشی تو. اے نصیحت دے تاکہ تسی نصیحت پکڑ سکو. حضرت عثمان فرماتے نے میں اس تو پہلا مسلمان نہیں سی, بس نبی پاک دی زبان وچوں ایک قرآن پاک دی آیت سنیے تے میرے دل کے اندر ایمان قرار پکڑ جاندا ہے تے میں نبی پاک نال محبت کر لگ جانا. کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے. ہن دن گزرتے جا رہے نے جویں جویں قرآن اتردا جا رہے عثمان قرآن نو یاد کردے جا رہے نے. پھر وقت آیا میرے پیغمبر مکیوں ہجرت کر کے مدینہ پاک چلے گئے. حضرت عثمان بھی مدینہ پاک چلے گئے. ایڈیاں کوڑیاں یاریاں لائیاں نے اللہ دے قرآن دے نال.
محبتاں پائیاں نے اللہ دے قرآن نال اینا میں 14 قرآن دے خافدان دے کے درخواست کران گا او بیٹے او چاند مہینیاں دا قرآن دا کاری نہیں بڑھنا چاند سالان دا قرآن دا کاری نہیں بڑھنا قرآن سینے وچ محفوظ کر لیں دے گھڑ انی دیر تک یاری نہ جاوے موت آ جائے پر قرآن دی یاری نہیں جانی چاہیے دنیا بڑے طریقیاں نال حملے کرے گی شیطان بڑے طریقیاں نال ورگلام دی کوشش کرے گا کی بنے گا قرآن دا کاری بن کے کی بنے گا کی کرے گا مولوی بن کے کی کرے گا عالم دین بن کے کسے شیطان دے ورگلاوے دے اندر نہیں آنا بس قرآن دی یاری جلانی ہے حضرت عثمان بن مدعون نے جو یاری لائی ہے اللہ دی قسمیں دنے بھی قرآن پڑھ دینے راتی بھی قرآن پڑھ دینے رات تو کھڑے ہو جاتے نے مسلح تے ساری رات قرآن پڑھ دیاں گزار دینے اللہ دا قرآن بھی کہندے فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا صدقے جاواں نبی پاک علیہ السلام دے یار دیاں راتاں مسلح تے کھڑے ہوں کہ قرآن پڑھ دیاں گزر جاندیاں او قرآن دا کاری کادا ہووے قرآن دا کاری تے راتاں اٹھ کے رب دے سامنے کھڑا ہو کے قرآن نہ پڑھے او یاری لائیے تے قرآن پاک نہ سچی لانا محبتاں پانیاں نے تے قرآن نہ سچیاں پانا یاریاں لانیاں نے تے قرآن او فیس بک دکھا دی یاری یوٹیوب دکھا دی یاری ٹک ٹاک دکھا دی یاری یاری قرآن دی یاری یاری قرآن دی یاری قرآن دی یاری تے پکی تے سچی یاری میرے پیغمبر اسلام دے صحابی نے ایسیاں سچیاں یاریاں لائیاں نے ایک دن دی بیوی چل دی آئی نبی پاک نو آکے کندی سونیو عثمان نو کچھ سمجھاؤ نا ساری رات نو سلے تے کھڑا ہو کے قرآن ہی پڑھتا رہندے میں نو ٹائم ہی کوئی نہیں دیندہ اور جدا قرآن نال تعلق جڑ جاندے انہیں کی کرنے فیس بک نو جدا قرآن نال تعلق جڑ جاندے انہیں کی کرنے ٹک ٹاک نو اور وچ قرآن تسیر مٹھا سا بھریاں نے جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے قرآن سن کے سینہ ٹھریا کہ نہیں کون بھی ٹھریا کہ نہیں حضرت قاری طلحہ نسیم قرآن پاک پڑھ رہے سن سینے ٹھنڈ پیری سی اور وچ قرآن تسیر مٹھا سا بھریاں نے جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے وچ قرآن تسیر مٹھا سا بھریاں نے جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے دل دی گئے
تسکین تو رج رج پڑھیا کر رفت بلندی اس وچ غاسل کریا کرے دل دی گئے دل دی گئے دل دی گئے دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کرے رفت بلندی اس وچ غاسل کریا کرے جو لڑ لگیاں او گو سجنا تریاں نے جو لڑ لگیاں اے ہو سجنا تریاں نے وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے اللہ تے اللہ تے اللہ تے قرآن دیاں کیا باتاں نے اللہ تے قرآن دیاں کیا باتاں نے جنوں منیا جنہ دیاں جماعتاں نے دل تے کردہ اثر تسیراں بڑیاں نے دل تے کردہ اثر تسیراں بڑیاں نے وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے لونی تسلی ہوئی تے میں قرآن پڑھ کے سنانا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وقادا وأنزلنا من المعصرات ماء سجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا صدقے جاواں اللہ دی قسمیں بندہ قرآن پڑھدا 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 دنیا تو ٹر جائے ایڈا میٹھا قرآن ہے ایڈا چنگا قرآن ہے ایڈا سچا قرآن ہے ایڈا پیارا قرآن ہے ایڈا شیریں قرآن ہے اور کدی قرآن نال یاری لا کے ویکھ دے سینا کدی قرآن پاک نال پیار پا کے ویکھ دے سینا میں عرض کیتی جڑا قرآن نال جڑ گیا اللہ نو چیاں کر دیندا ہے ہن عثمان بن مظعون نے ساری زندگی قرآن نال یاریاں لائیاں آج دنیا تو چلے گئے نے جامع ترمذی دی روایت ہے احمدی عائشہ رضی اللہ کو تعالی بیان کر دیا نے نبی پاک علیہ السلام نو پتہ چلیا آپ چل دے آئے نا میرے پیغمبر نے عثمان ادھر ویکھیا جے قرآن دے کاریاں دا شان ویکھیا جے قرآن دے کاریاں دا مقام ویکھیا جے میرے پیغمبر نے ویکھیا میرا عثمان دنیا تو چلا گیا تے انج نبی پاک نے دا سر چکیا ہے تے اپنی گودی دے اندر رکھ لیا ہے یہ دا سر چکیا ہے تے اپنی چوڑی دے اندر رکھ لیا ہے تے میرے پیغمبر علیہ السلام دی اکھاں ڈل پئیاں نے رحمت کائنات علیہ السلام دی اکھاں وچوں آنسو نکل آئے نے حضرت عثمان دے چہرے تے ڈگ پے نے عثمان دنیا تو جا رہے نے تے سر نبی پاک دی گودی دے اندر ہے یار کو چھوٹا اعداد ہے اللہ کو وقت اللہ جڑا بندہ قرآن نال جڑ جاندے اللہ اونچیاں کر دیندا ہے اللہ
اللہ مقام عطا کر دیندے ایک دو مثالاں اور جلدی جلدی سناواں تے بعد کسے پاسے لائیے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ تھک گئے ہو ماشاءاللہ بس کراں ہیں درود پاک پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام نے پہلا اسلام دا مبلغ پہلا قرآن دا کاری ایک وقت سی ایڈے سونے کپڑے پان والا ایڈے جوڑے شام تو تیار ہو کے آندے نے ایڈیاں مہنگیاں خوشبوواں لگان والا جس بازار وچوں گزر جاندے لوگ کہندے نے اس بازار وچوں مصعب بن عمیر گزر گئے نے آج کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے تے مدینے دے کچھ لوگ آئے میرے پیغمبر اسلام نو کہندے نے سونےو اپنے کو کاری دے دیو جڑے سانو آ کے دین سکھان قرآن سکھان نبی پاک نے دو کاریاں دے انتخاب کیتا اسلام دے سب تو پہلے دو کاری حضرت عبداللہ بن ام مکتوم تے حضرت مصعب بن عمیر رضی اللہ عنہ حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ عنہ اکھاں تو نبی نے تے حضرت مصعب بن عمیر جوان شہزادے نے چلتے چلتے مدینہ پاک پہنچے نا تے تین سرداراں نال ملاقات ہویاں سب تو پہلا اسد بن زرارہ دے گھر جا کے ٹھہرے نے تے تین سرداراں نال ملاقاتاں کیتیاں او سعید بن خدیر دے نال سعد بن عبادہ دے نال تے ایک اور صحابی نے اللہ اکبر نے تک مسلمان نہیں سی ہوئے حضرت سعد بن معاذ نے تیسرے صحابی تے میرے پیغمبر علیہ السلام دے یار جدوں پہنچے نا انہاں تیناں دے کولوں کسے کو کولے کہن لگے یار میں اسلام دی دعوت لے کے آیا تے اگوں غصے ہو کے کہن لگے چلا جا ورنہ تینوں اسی مار دیواں گے قتل کر دیواں گے حضرت مصعب بن عمیر کہندے نے یار ایک باری میری گل تے سن لو پھر جو تہاڈا دل کرے کر لینا اے کہن لگے سنا بھی کی گل سنانا چاہنے انہاں تیناں سرداراں دے سامنے حضرت مصعب بن عمیر نے اسلام دی دعوت پیش کیتی ابن خشام سیرت ابن خشام دے اندر لکھ دے نے تے نال اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دتیاں نے یار ایتھے تے قاری عنایت اللہ امین صاحب قرآن پڑھنا سینے ٹھنڈ پے جاندی ہے تے صدقے جاواں اس قاری تو جنے قرآن سکھے ڈائریکٹ محمد رسول اللہ کولوں کیا مندر ہوئے گا میرے پیغمبر دے سے صحابی دی زبان ہوئے گی رب دا قرآن ہوئے گا تجوید بھی سکھی تے نبی پاک کھڑو قرآت بھی سکھی تے نبی پاک کھڑو تجوید تے قرآت تے اصول بھی سکھے تے نبی پاک کھڑو جناب قرآن پاک پڑھ کے سنایا نا تے تینے سردار کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے کلے سردار ہی نہیں مسلمان ہوئے تینہ سرداران دے تینے قبیلے بھی مسلمان ہو جاندے قرآن سن کے سردار بھی مسلمان تے قبیلے بھی او بولو ادھر میرے والے ویکھو سردار بھی مسلمان تے قبیلے بھی اسی مسلمان بن کے بھی مسلمان بولو اے رمضان گزرے ہلے تک بھی نہ ہے پورا قرآن سنے مسلمان بن کے قرآن سن کے پھر بھی مسلمان جڑا رمضان تو پہلا سودی کاروبار کردا سی ہن وی جڑا پہلے شرابی سی ہن وی جڑا پہلے دھوکے باز سی ہن وی ادا مطلب ہے ساڈے دل تے قرآن اثر نہیں کردا کیوں نہیں کردا ساڈے پلے ایمان ہی کوئی نہیں جڑا قرآن ساڈے دل تے اثر کرے ساڈے کولے دل ہی کوئی نہیں جس دل تے قرآن اثر کرے اس دل دی طہارت کر قرآن انہوں عزت دیندہ ہے قرآن ہو دے اثر کرتا ہے جدہ دل پاکے جدہ تن پاکے جدہ من پاکے صحابہ دیاں کرنیاں رب نے ایویں نہیں دیتیاں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی صحابہ نے اپنے من پاک کر کے اپنے دل پاک کر کے قرآن سینے لگایا میں نے رب اکبر دی قسمیں میرے پیغمبر نے دسیا کہ میرا صحابی شمیل تے بہ کے قرآن پڑھیا سی وہ دے قرآن پڑھن دیا وعدہ رب دے جنت کے اندر سنائی دے رہی جدوں دل پاک کیتا ہے نا پھر قرآن بندہ زمین تے بہ کے پڑھ دے آوازاں جنت وچ جاندیاں بلکہ میں لکھواں تے مبالغہ نہیں ہوئے گا جدوں دل پاک ہوئے نا تے قرآن نال یاری ہوئے پھر بندہ زمین تے چلدا ہے پیراں دا کھڑا کر رب دی جنت دے اندر جاندا اور جدوں دل پاک ہوئے گندگی تو غلاظت تو بےہودگی تو بے حیائی تو پھر قرآن پاک اثر
کر دے اللہ اکبر اللہ. آئیے غور کرنا آخری بات کرنا بات ختم کریے. قرآن نے کیویں عزتاں دتیاں انہاں تناں سرداراں نوں تناں سرداراں دا ذکر کراں گا بات لمبی ہوئے گی لیکن اختصاراً اشارہ کر کے بات ختم کریے. رحمت کائنات جناب محمد بولو ذرا صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے اتنا صحابیاں وچ ایک صحابی جنہاں دا نام حضرت سعد بن معاذ رضی اللہ عنہ قرآن سنیے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے تے اج وقت آ گیا ایک کافر نے وار کیتا حضرت سعد بن معاذ دی ایک نس کٹ گئی تے نس ایسی سی او دے اندروں خون وگنا شروع ہو گیا. جدوں بندے دے جسم دا خون مک جاندا ہے اس نس دے ذریعے تے موت واقع ہو جاندی ہے. نبی پاک نے صلوات و سلام نو پتہ چلیا قرآن دے قاریاں دا مل صدقے جاواں قرآن دے قاریاں اتے سعد بن معاذ سردار سن ضمن مینوں حدیث یاد آ گئی حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ بیان کر دے ادھر میرے وال ویکھنا نبی پاک نے صلوات و سلام ایک دن میرے پیغمبر دے صحابہ صفا مہاجر لوگ جنہ جناب سارا کچھ قربان کر کے اپنے آپ نو دین واسطے قرآن واسطے وقف کیتا ہے اے لین بڑا کے بیٹھے نے اللہ دا واسطہ جے نگہبان پورے دے رہن والیو طیبہ مسجد دے نال والیو اے جوان وی میرے خافت بھائی بھی توجہ کرن بڑی قیمتی بات ہے. اج تے ساڈے ماں باپ ساڈے واسطے 10 جوڑے سلا کر کے ون سونیاں جناب ساڈے واسطے اے عیش و عشرت دیاں چیزاں مہیا کر کے سانو قرآن دے قاری بنانے چاہندے نے. اے میرے پیغمبر دے صحابی حضرت ابو سعید فرماندے نے اینج کر کے میں ایک دن مسجد نبوی دے اندر آیا میرا دل کیتا ہے قرآن دے قاریاں دی مجلس دے اندر میں وی بیٹھ کے ویکھاں نا اللہ اکبر جنہ اپنا سارا کچھ قرآن دے نام لا دتا ہے جنہ اپنا سارا کچھ دین دے نام لا دتا ہے. او ویر سونیا کدی دکھیوں اے تے قرآن کلاس دے اندر بیٹھ کے ویکھتے صحیح نا سکون کیویں ملدا ہے کدی پریشان ہوئے تے قرآن دی محفل دے اندر بیٹھ کے ویکھتے صحیح تیرے دل نو قرار کیویں ملدا ہے. حضرت ابو سعید فرماندے نے میں جدوں آ کے ویکھیا نا انہاں کاریاں دے اندر ایک قرآن دا کاری قرآن پڑھدا پے تے باقی اے کر کے ایک دوسرے دے پیچھے لین بڑا کے ایک دوسرے دے پردے دے اندر بیٹھے نے تے پردے دے اندر کیوں بیٹھے نے کہ انہاں کولے کپڑا اتنا ہے اگر سیدھے بیٹھ دے نے تے انہاں دا صدر جناب ننگا ہو جاندا ہے. اللہ اکبر جسم پوری طرح چھپایا نہیں جاندا ایک دوسرے دی اوٹ لے کے ایک دوسرے دی اوٹ لے کے ایک دوسرے دی اوٹ لے کے اللہ دا قرآن سن دے پے نے. اس دوران نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف لے کر کے آئے جڑا قرآن دا قاری قرآن پڑھ رہا سی اونے تلاوت بند کر دیتی ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کی پہ کر دے سو کہندے نے سونےو اللہ دا قرآن سن دے سنان دے پیسا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اشارہ کیتا اینا ہلکا بنا لے انج کہہ لو قرآن کلاس لگ گئی ہے تے کلاس تے استاد محمد رسول اللہ نے تے شاگرد میرے پیغمبر دے صحابہ نے انہاں شاگرداں تو بھی صدقے جاواں انج نبی پاک انہاں دے درمیان بیٹھ گئے تے آپ پتہ کی کہندے نے آپ فرماندے نے او مبارک ہوئے میرے صحابیو اللہ تعالیٰ تانوں باقی لوگاں نالوں 500 سال پہلے جنت دے اندر بھیج چھڈے گا. اللہ کوئی ماڑے ماڑے قرآن دے قاری میرے پیغمبر انہاں دی مجلس دے اندر آ کے بیٹھ گئے نے. اللہ میں حضرت سعد بن معاذ دی گل کریا سا حضرت سعد نو زخم لگیا نا میرے پیغمبر نے مسجد نبوی دے اندر حضرت صاحب دا خیمہ لگوا دیتا. کیوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام چاندے سن کہ میں آندا جاندا اپنے ساتھ دی خبر لیندا رہاں. انج کہہ لو میرے پیغمبر دسنا چاہندے نے میں آندا جاندا اپنے قرآن دے قاری نال پیار کردا رہاں محبت اظہار کردا رہاں. اللہ اکبر اللہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی جدوں دنیا تو چلے گئے نا تے جبریل آ کے کہندے نے سونےو اج تہاڈا ایک ایسا صحابی دنیا تو چلا گیا ہے جدے وفات تے اللہ نے آسماناں دے دروازے بھی کھول دیتے نے. آپ فرماتے میرے صحابہ چلو سعد بن معاذ نو کتے ساڈے جان تو پہلا فرشتے غسل ہی نہ دے چھڈن. نبی پاک دے صحابہ جناب دوڑ دے پہنچے نا آپ نے حضرت سعد نو ویکھیا تے میرے پیغمبر فرماتے میرے صحابہ میرے سعد بن معاذ دی وفات تے اج اللہ دا عرش بھی ہل گیا ہے اللہ دا
عرش بھی کمب گیا ہے رحمت کائنات دے صحابہ کہندے نے سونےو اسی ساتھ دی چار پائی اٹھائیے او دی چار پائی دا تے وزن ہی کوئی نہیں میرے پیغمبر فرماتے ہیں اے میرے صحابیو تانوں نہیں پتا اج ساتھ دی چار پائی اٹھان واسطے آسمان تو 70 غدار ایسا فرشتہ ہے جڑا اج تو پہلا کدی زمین تے آئی کوئی نہیں اللہ اے قرآن دے کاریاں دا پروٹوکول ہے اے قرآن نال جڑن دی عزت ہے اللہ میں پڑھی تقریر نو اگر دو جملیاں دے اندر بیان کراں تے انج سمجھ لو او تیری نسبتاں دا خیا کرسی اللہ کیڑی نسبت قرآن والی کیڑی بولو ایک باری تواڈی زبان وچ سننا چاہنا کیڑی نسبت اونچی بولو کیڑی نسبت نہ بولو گے تے میں دوبارہ مڈو تقریر شروع کر لینی کیڑی نسبت نہ انج نہیں کیڑی نسبت کم از کم اسٹیج تو تے آواز آئے کیڑی نسبت اے بولو کیڑی نسبت میں اس بات تے کلمہ دا پیاواں اج سعادت کیتی جا رہی ہے بچیاں نو مدرسیاں دے اندر داخل نہیں کرانا بچیاں نو مسجداں دے اندر نہیں بھیجنا اللہ اکبر اللہ دی قسم میں تے قرآن دا خادم ہاں جتھے جانا ہے کوئی کہنا ہے اللہ دی قسم قرآن دی محفل نالو چنگی محفل کوئی نہیں قرآن دی عزت نالو اچھی عزت کوئی نہیں قرآن دی ڈگری نالو اچھی ڈگری کوئی نہیں قرآن دی نسبت نالو اچھی نسبت کوئی نہیں اس بات تے فقیر دے جملے پوری دنیا تے گونج رہے نے تیری نسبتاں دا حیا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ کیتے جو وعدے کیتے جو وعدے کیتے جو وعدے وفا کرسی اللہ اور قرآن نو جیڑے سینے لگا گئے قرآن نو جیڑے سینے لگا گئے قرآن نو جیڑے سینے لگا گئے قسم اللہ دی وہ دنیا تے چھا گئے رفعت بلندی عطا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ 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 حدیث دا ترجمہ کر لگا ان 14 طلبہ اپنے پیارے بیٹے حفاظ کرام دے نام اگے بڑھتا جا تو قرآن پڑھتا جا کاری اگے بڑھتا جا تو قرآن پڑھتا جا کاری اگے بڑھتا جا تو قرآن پڑھتا جا کاری جنت دی سیڑھی تو چڑھدا جا کاری اور جنت دی سیڑھی جنت دی سیڑھی جنت دی سیڑھی اور جنت دی سیڑھی تو چڑھدا جا کاری شاہی مراتب عطا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ تانوں سارے نو شریک کرام تے گل مکاواں حق رب دے وعدے نہ شک دی گنجائش حق رب دے وعدے نہ شک دی گنجائش حق رب دے وعدے نہ شک دی گنجائش جنتاں چ ملنی سانو رہائش کو انشاءاللہ حق رب دے بعد نہ شک دی گنجائش جنتاں چ ملنی سانو رگائش شاہی مراتب عطا کرسی اللہ کیتے جو بعد وفا کرسی اللہ اللہ تا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل قرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما
مقاما محمودا وقل رب ادخلني مدخل صدق واخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. قرآن پاک دی سچی محبت نصیب فرمائے. بچیاں 5 کر لیاں نے انشاءاللہ حافظ بنانا وہ بنانا انشاءاللہ اپنے بچیاں نو مدارس میں داخل کرانا ہے انشاءاللہ اور کسے سوشل میڈیا دے بدماش تے بے حیا دیاں گلاں وچ نہیں آنا انشاءاللہ. مدارس بھی آباد کرنے نے مساجد بھی انشاءاللہ کیونکہ ساڈا ایمان ہے جنہ بندہ اپنی عبادت گاہ دے قریب ہوندا ہے اتنا اپنے دین دے قریب ہوندا ہے. جتنا اپنی عبادت گاہ تو دور ہوندا ہے اتنا اپنے دین تو انشاءاللہ اسی اپنی عبادت گاہ دے نال جڑ کے رہنا ہے نسلاں نو بھی جوڑ کے رکھنا ہے. آخر دعوانا ان الحمدللہ. تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ. قرآن نو جیڑے سینے لگا گئے قسم خدا دی او دنیا تے چھا گئے. قول عمر ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. اور دوسری شیخ جو آپ بچوں کو نصیحت کر رہے تھے اقرأ وارتقی ورتل کما کنت ترتل فی الدنیا فإن منزلتک عند آخر آیت تقرأوها. اس کا مطلب یہ ہے کہ تقرأوها اللہ رب العزت آپ کو کہے گا کہ جس طرح کما کنت ترتل فی الدنیا دنیا کے اندر تو پڑھا کرتا تھا. محترم حفاظ کرام اگر آپ دنیا کے اندر قرآن کو پڑھیں گے ہی نہیں تو پھر آپ جنت کے اندر کس طرح قرآن کو پڑھ کے منازل کو طے کر سکیں گے. اللہ رب العزت نے خطابت کے فن پارے شیخ کی زبان پہ بخیر دیے ہیں. پروں کو ملے گی منزل یہ ان کے بکھرے پر بولتے ہیں. یہی وہ لوگ ہیں زمانے میں جن کے ہنر بولتے ہیں. شیخ کا بہت بہت شکریہ. اللہ رب العزت ان کی حاضری کو قبول فرمائے. ابھی اس شعبہ حفظ کو یہاں پہ منظم کرنے والے جو شخصیت ہے محترم و مکرم نیک سیرت انسان تقوی سے سرشار صوموں صلات کے پابند شخصیت انتہائی نیک کم کلام کرنے والے وہی بولتے جس کی ضرورت ہوتی اور صوموں صلات کے ایسے پابند کہ میں نے کبھی بھی ان کو نہیں دیکھا کہ نماز کھڑی ہو جائیں اور وہ مسجد کے اندر موجود نہ ہوں. میری مراد محترم جناب قاری یوسف مرحوم صاحب ہیں. اللہ ان کو خلد بنی کا مہمان کرے.